شیر وڈیرا ہو گیا، اوہدے کول شکار شکور وی کوئی نہ ہووے، بھکھ دے نال مرن لگا تے لومبڑی نوں اوس آکھیا کہ مینوں بھکھ بڑی لگی اے تے ہے ہن میرے کول شکار وی نہیں ہوندا تے کوئی مہربانی کر، ایتھے ای کسے نوں پھڑ تے کوئی ول ولا کے، کوئی گل بات سنا کے لے آ۔ لومبڑی آکھیا، توں ساڈا بادشاہ وی رہیا ویں، ساڈے لئی توں بڑے کم کیتے نیں، مصیبتاں سہیاں نیں، تے چلو اسیں وی تیرے لئی کجھ کر لینے آں۔ اوہ انج نکلی تے اگے کھوتا اوہنوں دسیا، گھاہ کھاندا سی پیا۔ اوس اوہنوں ولا تلا کے نا اوہنوں آکھیا بئی بادشاہ ہن اینڈ تے ٹر گیا، مرن نوں سوڑا وے تے اوہدے کولوں بادشاہی لے لویے۔ اوہ پیا آہندا کہ میں بادشاہی کسے انج دے نوں دینی اے جیہڑا چنگا بھبکے والا ہووے، وڈا سارا سوہنا دسدا ہووے، جیہدی واج وی بڑی ہووے، ہنگرے آلی۔ اوہ کھوتا سی اگے، اوس آکھیا، لے تے فیر واج میرے نالوں اچی کیہڑی اے، چل ٹر چلنے آں۔ اوہ گئے جا کے اوتھے، اجے شیر توں تھوڑا جیہا پچھاں ای سی تے شیر نے اگانہہ چھال چا ماری کھوتے ول، اوس پچھوں ای سلام وی نہ کیتی تے پچھاں بھج گیا۔ لومبڑی اوہ شیر نوں آکھیا، تینوں آہ کی شدا کد گیا وے؟ انج وی کوئی بندہ کمل کردا؟ جیویں توں آ جو گیا ایں، تینوں ساہ تے لین دے، توں تے اوہدے گل ای پے گیا ایں۔ اوس آکھیا، ہلا ہن اک واری مہربانی کر، اوہنوں ولا تلا کے نا کسے طریقے اراں لیا۔ اوہ لومبڑی آکھیا، چلو میں فیر وخت کرنی آں، پر ہن انج تینوں کمل نہ کدے، انج شدائی ہوئے آویں توں تے بھکھ نال۔ اوہ گئی جا کے کھوتے نوں اوس آکھیا، واہ توں چنگا کم کیتا وے، توں تے ڈر ای گیا، توں بادشاہ کھے بننا اے۔ اوہ کن چ تیرے نال گل کرن لگا سی، توں کن وی نیڑے نہیں کیتا تے توں جناب عالی دوڑ لا دتی اے۔ اوس آکھیا، گل تے تیری ٹھیک اے، میں کوئی اوہدے کول کلیے لینے سن بادشاہی دے جیہڑے اوہ میرے خیال نال دسن لگا سی، تے چل ٹر فیر چلنے آں۔ اوہ فیر ٹر پیا۔ اوہ لومبڑی لے کے گئی جا کے اوتھے کھوتے نوں بہایا، شیر جناب اتوں جھپٹا چا ماریا، کھوتا پھڑ کے اوس دوہرا چوہرا چا کیتا۔ ہر شے کھلر پلر گئی۔ اوہ کھاندیاں کھاندیاں اپنے دھیانے لگا سی، پراں دماغ اوہدا نکل کے ڈگا سی۔ لومبڑی اتوں دی ہوئی جا کے دماغ کھا کے اوتھے سکون دے نال کول بہہ گئی۔ شیر نے اوہ سارا کھا کے تھوڑی جیہی ہوش سنبھلی نا، تے لومبڑی نوں آہندا، وچ دماغ نہیں مینوں کتے دسیا۔ لومبڑی آکھیا، بادشاہ سلامت، کیویں دیاں بالاں والیاں گلاں کردے او؟ جے اوہ کملے چ دماغ ہوندا تے اوہ تہاڈے کول ای دوبارہ آؤندا؟ حضرت علی سرکار دا وی فرمان اے کہ مومن اک سوراخ دے وچوں دوسری واری نہیں ڈسیا جا سکدا۔ جیہنوں اک واری ازما لویے نا، اوہدے کول بھونک کے دوجی وار نہیں جائیدا۔ جے جائیے تے کھوتے وانگوں دماغ وی نہیں لبھدا۔